کوٹ دی سرزمین توں تشریف لائے، بڑے اچھے لکھاری نیں۔ جناب، تہاڈی تالیاں دی داد وچ غلام شبیر وسیم صاحب۔ تاڑیاں ہی تاڑیاں۔ بہت بڑی خوشی ہوئی جی، پھٹے ہوئے چہرے رلے۔ واہ واہ۔ بھائی ندیم دی اس کوشش دا بڑا خوش ہویا ویکھ کے جی۔ مالک کائنات شالا جی بزم نوں قائم و دائم رکھے۔ آمین۔ میں حقیر دی دعا ہے۔ باقی ایہہ میں بانی ہاں جی، میں شاعر ہون دا دعویٰ کردا ہی میں جی۔ مشاعرہ جیہڑا ہے، اوہ بھائی نازش ہوری مکا چھوڑیا ہے۔ شاباش۔ واہ۔ کیا؟ گل ادب دی آوے تاں کاشف توں بعد نازش ہوری سانوں اوہ حاضری لواون the chance دتا جی۔ مالک کائنات انہاں دی قلم وچ بہت برکت پاوے۔ باقی اپنی عمر دے لحاظ نال جناب تنویر کاشف صاحب، نازش صاحب، جیندا ہاں انہاں دا ذکر کرنا، باقی شاعری تاں ہن بڈھڑی ہو گئی جی۔ شاباش۔ شعر کرو جی۔ حسین توحید رسالت دی تینوں ہے کروائی پہچان ہے۔ واہ، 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 کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ حسین توحید رسالت دی تینوں ہے کروائی پہچان ہے۔ ودا کلمہ پڑھنا آہمن دا، ابی طالب دا احسان ہے۔ واہ، واہ، واہ۔ سردار عرب تے شک کرنا ہے، کیڈا پاگل ہے انسان ہے، جیندے 12 پتر امام ہوون، اوکوں آہدے ہن عمران۔ واہ، واہ، واہ۔ جناب ملک ریاض صاحب، خالق دے ہر ہک مقصد دا عنوان امام حسین ہے۔ واہ، واہ، کیا بات ہے، واہ۔ بے شک۔ جناب، خالق دے ہر ہک مقصد دا عنوان امام حسین ہے۔ اوہدی ذات عظیم دی عظمت دی پہچان امام حسین ہے۔ واہ، کیا بات، واہ۔ واہ، واہ۔ جناب ربانی صاحب، جناب آصف صاحب، خالق دے ہر ہک مقصد دا عنوان امام حسین ہے۔ اوہدی ذات عظیم دی عظمت دی پہچان امام حسین ہے۔ ہے اول توں آخر صابراں دا، ہے اول توں آخر صابراں دا سلطان امام حسین ہے، بن محسن دین رسالت دا دتی جان امام حسین۔ کیا بات۔ مہربانی جی۔ ساری زندگی روگیے لاہ نہیں سکدے احسان حسین دے ہنج دا۔ ساری زندگی روگیے لاہ نہیں سکدے احسان حسین دی ہنج دا۔ اساں کم عقلاں نوں کی پتہ کیڈا شان حسین دی ہنج دا۔ جے لکھیے تاں ہک ہور لکھیندا ہے، مہربانی، جے لکھیے تاں ہک ہور لکھیندا ہے قرآن حسین دی ہنج دا۔ بالآخر احسان چکاوݨا ہے یزدان حسین دی ہنج دا۔ اپنی گل دے مطابق جی، تنویر بھائی۔ بسم اللہ۔ ایہہ شعر ہے کہ کراں ذکر میں اج اس ہستی دا جیہڑا باطل واسطے رد لکھاں۔ واہ، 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 کیا بات، واہ، واہ۔ مہربانی جناب۔ کراں ذکر میں اج اس ہستی دا جیہڑا باطل واسطے رد لکھاں۔ کاشف بھائی، ہر روپ وچ حیدر دسدا ہے، اوہدی سیرت صورت جد لکھاں۔ واہ، واہ، واہ۔ کراں ذکر میں اج اس ہستی دا جیہڑا باطل واسطے رد لکھاں۔ کراں ذکر عظیم اس ہستی دا۔ کراں ذکر عظیم اس ہستی دا، جیہڑا باطل واسطے رد لکھاں، ہر روپ حیدر دسدا ہے، اوہدی سیرت صورت جد لکھاں۔ واہ، واہ، واہ۔ جینوں لٹے ہوئے قافلے سفراں وچ، ہر موڑ تے مارے صد لکھاں۔ وسیم عباس ہے آخری منزل، میں جدن وفا دی حد۔ واہ، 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 کیا بات۔ واہ، واہ۔ تھوڑا پانی دی رہ یار، مہربانی۔ خیر ہووے۔ شعر ہو گیا ملاح صاحب۔ شعر ہو گیا۔ واہ۔ بھائی ریکارڈنگ ہے، باتاں تھوڑیاں، گلاں، شعر مسلسل۔ وسیم بھائی، ایہہ شعر مڑ سنیا۔ صرف بندے نہیں ہیں۔ یوٹیوب تے پورا کرنا۔ جناب عباس۔ گلاں تھوڑی کر، شعر شروع کر دے۔ ٹھیک ہے جناب۔ کراں ذکر میں اج تنویر دے حکم مطابق۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ کراں ذکر میں اج اس ہستی دا جیہڑا باطل واسطے رد لکھاں۔ واہ، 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 واہ۔ ہر روپ وچ حیدر دسدا ہے، اوہدی سیرت صورت جد لکھاں۔ جینوں لٹے ہوئے قافلے سفراں وچ، ہر موڑ تے مارے صد لکھاں۔ وسیم عباس ہے آخری منزل، میں جدن وفا دی حد لکھاں۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ کہ ہے فتح نصرت محتاج جیندی، خدا دا ایسا جوان علی ہے۔ واہ، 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 واہ۔ ہے فتح نصرت محتاج جیندی، خدا دا ایسا جوان علی ہے۔ حلالیاں تے حرامیاں دی در حقیقت پہچان علی ہے۔ رکوع دے وچ وی سوالیاں دی ایہہ جھولیاں نوں چا پر کریندا، جے نہ لویوے سکون آندا، ایمان تازہ ایمان علی ہے۔ کیا بات، کیا بات۔ نعرۂ حیدری۔ بہت اچھا، بہت اچھا۔ واہ چاچا وسیم، واہ۔ بڑی مہربانی جی۔ وسیم بھائی، مجلس ہو۔ بڑیاں دے آباد ملیا تے اس وجہ۔ بڑی مہربانی۔ شعر ہے کہ پیار دی ہار تے بخت دی دیگر رکھے رب محفوظ دوہاں توں۔ واہ، واہ۔ کیا بات، واہ۔ بھائی واہ۔ پیار دی ہار تے بخت دی دیگر رکھے رب محفوظ دوہاں توں۔ ڈر سہہ جیہا لگنا لگدے، باقی اتھے سنگویں پتن دے راہ۔ اوہے دھکیاں نال اٹھا چھڈدن ہے لک نوں زلف دی چھاں توں، جیہڑے جند تائیں وار چھڑیندے ہن مجبور وسیم دے ناں۔ واہ۔ کیا بات۔ اچھا جی۔ شعر ہے کہ ساہنے ظلم وسیم تے ہسدیاں رہنا۔ واہ، واہ، کیا بات۔ ساہنے ظلم وسیم تے ہسدیاں وتنا۔ کسے حال اچ پیڑ جنائی نہیں۔ واہ۔ بھاویں جگر تے زخم کریندے رہے، ہنج مڑ وی اکھ چوں آئی نہیں۔ آہدا کہ راٹھاں وانگ نبھایا ہے سنگ سجناں دا، کدی ہری ہوئی نیت وکھائی نہیں۔ دکھ اندر ولیٹ کے گال چھڑینا، دوئے کن نوں ہونگ سنائی۔ واہ، واہ، کیا بات۔ واہ۔ واہ۔ مہربانی جی۔ اچھا یار، کیا شعر ہے کہ انھے واہ پچھوں بھجن دا فائدہ ہی کوئی نہیں۔ ہتھوں مکے نہیں ضد ناں ناں دی۔ مطلوب نوں اتنا علم تاں ہووے، اوہنوں طلب ہے میری ہاں دی۔ سکھ ثور دا جذبہ ہک ہووے، ہووے ساجھ برابر ساہ دی۔ سانگے توڑ وسیم اوہے چڑھدے ہن، رلے جدن دلیل دوہاں دی۔ دلیل دوہاں دی۔ زندگی دا پچھلا پہر ہے، غربت وی دور نپ گئی۔ بھائی، کیا بات ہے۔ زندگی دا پچھلا پہر ہے، غربت وی دور نپ گئی۔ جل جل کے دکھ نمانی میری حیاتی کھپ گئی۔ نفرت بھری نگاہ دے زخماں چ پئے زخم کردن، تیراں دی گل علیحدہ ہے، دل چوں کمان ٹپ گئی۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔